رجب بٹ جڑا ٹک ٹاکر ہے وہ ظالم بدبخت آندا ہے یزید کی جد کے اوپر لعنت کر کے ویڈیو بنا کے سوشل میڈیا تک جڑا اینا پا کے اہل ایمان اور جنہاں دے دل اندر صحابہ اکرام دی محبت ہے انہاں دے دل نو ٹھوس پہنچاندا ہے. اے ایسا ٹک ٹاکر بدبخت ہے جس بندے دے کولوں توہین مذہب ثابت ہو چکی ہے, جس بندے دے کولوں انبیاء دی توہین ثابت ہو چکی, جس بندے دے کولوں کعبۃ اللہ دی توہین ثابت ہو چکی ہے. اج امیر معاویہ تے اٹھ کے ابو سفیان تے اٹھ کے امیر معاویہ دے خاندان تے اٹھ کے تانو تشنیع کرے حضرات نہیں اسی برداشت کریں گے, اور تمام تر ملکی اداریاں دے اگے ملتمس ہو کے گزارش کریں گے حضرات سارے ادارے کن کھول کے سن لین, اگر اس امت نو بڑکدی ہوئی اگ دے کولوں بچانا چاہندے ہو, اس ملک نو امن دے گہوارے اندر رکھنا چاہندے ہو, خدا را ایسے بدکماش لوگاں نو گرفتار کیتا جائے, انہاں دیاں زبان بندیاں کیتیاں جان جیڑا اٹھے گھر کمرے دے اندر بہ کے چودھری بن کے امیر معاویہ تے باس کرے, ابو بکر صدیق تے باس کرے. حضرات اے صحابہ اکرام دیاں ہستیاں اے غلطیاں تلاش کرن والیاں نہیں بلکہ اپنے یہاں غلطیاں تلاش کر کے صحابہ دے طرز عمل نو اپنا کے قرآن دی اس آیت دا مصداق بن کے اس کائنات اندر زندگی بسر کر. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. او کائنات دے لوگو ہدایت چاندے ہو, آؤ صحابہ اکرام دے پیچھے, آیا کائنات دے لوگو صراط مستقیم چاندے ہو, آؤ صحابہ اکرام دے پیچھے, او صحابہ دے دروازے تے دین ہے, صحابہ دے دروازے تے ہدایت ہے, صحابہ دے دروازے تے جنت ہے. اگر صحابہ دا راہ چھڑ دے وہ گے یاد رکھو بڑک جاؤ گے, ذلیل ہو جاؤ گے. جب تک گستاخ صحابہ نو اس کائنات دے اندروں اس ملک پاکستان دے اندروں بین نہ کیتا گیا, یاد رکھیے اس ملک دے اندر فرقہ واریت ختم نہیں ہو سکتی. اے ملک نو اگر امن دے اندر ویکھنا چاہندے ہو ایسے بدکماشاں نو گرفتار کیتا جائے, ایسے بدکماشاں نو. او تسی رجب بٹ دے فالور ہو کہ مینوں دسو کہ صحابہ دے فالور ہو؟ پہلے مینوں ایدہ جواب دیو. تسی صحابہ نال کھڑے ہو کہ گستاخ صحابہ نال کھڑے ہو؟ تے پھر ذرا بول کے جواب دیو. جڑا صحابہ دی گستاخی کرے انہوں گرفتار ہجے تو آڈی آواز ساری نہیں نکلی, آواز ریکارڈ کر کے میں پیغام دینا چاہنا. اے ملتان دی مبارک مسجد دا پر امن ساڈا مطالبہ ہے, پر امن ساڈا پیغام ہے. اساں صحابہ واسطے اپنا تن من دن قربان کرن واسطے تیار ہاں, لیکن گستاخ صحابہ تو اسی گستاخ صحابہ واسطے اسی اپنی زندگی لگا دینا چاہنے ہیں, اور پیغام دینا چاہنے ہیں تمام اداریاں تک جڑے نبی پاک دے صحابہ دی گستاخی کرے ایسے لائنوں گرفتار کیتا جائے, ایسے لائنوں گرفتار کیتا جائے. اے جے صحابہ اکرام جیسی عظیم شخصیات, ایسے صحابہ اکرام دے بارے اگر تیرے میرے دل و دماغ دے اندر خیال آئے, حضرات اپنے دل و دماغ دے اندروں اس پاک باز ہستیاں دے بارے ہر قسم دا شک, ہر قسم دا شبہ ایک طرف رکھ کے اپنی زندگی نو صراط مستقیم والی زندگی بنا.